پیار نال وہ بڑیاں اللہ شان صحابہ دے، بڑیاں اللہ شان صحابہ دے، کتے چرچ قرآن صحابہ دے، بڑیاں اللہ شان صحابہ دے۔ اللہ اللہ نہیں شان انہاں دی گھٹا سکتا، کوئی کر نہیں نبی تو جدا سکدا۔ پر نوے نوے توڑے جو کہ میں گلہ لے آنا بڑی توجہ نال پیار نال اللہ اللہ محبت دی گالے نہیں شان انہاں دی گھٹا سکدا، کوئی کر نہیں نبی تو جدا سکدا۔ جم دے پاک نبی دے روزے وچ